علی وحدت، علی کثرت، علی قدرت، علی ہیبت، علی حجت، علی آیت، علی رحمت، علی نعمت، علی صفوت، علی حکمت، علی غیبت، علی حیرت، علی نسبت، علی صورت، علی دولت، علی سہولت، علی عصمت، علی سطوت، علی نصرت، علی فطرت، علی جودت، علی شوکت، علی رفت، علی حرمت، علی منبع، علی قبلہ، علی کعبہ، علی سجدہ، علی مبدہ، علی ماوہ، علی ملجا، علی مولا، علی دنیا، علی عقبہ، علی اولا، علی اعلیٰ، علی حاضر، علی ناظر، علی قاہر، علی جابر، علی قادر، علی نادر، علی باسر، علی ناصر، علی ذاکر، علی طاہر، علی صابر، علی آخر، علی یزدہ، علی امکا، علی پایا، علی دورہ، علی ایکا، علی عرفہ، علی پیما، علی رحمہ، علی ایما، علی درما، علی سلطہ، علی جانا، علی موجب، علی یوجب، علی واجب، علی صارف، علی غالب، علی جالب، علی طالب، علی قالب، علی غائب، علی نائب، علی صائب، علی وائب، علی رافع، علی واسع، علی جامع، علی راکع، علی قانع، علی طالع، علی نافع، علی مانع، علی دافع، علی سامع، علی عانع، علی شافع، علی کامل، علی عامل، علی عاقل، علی فاضل، علی نازل، علی حامل، علی عامل، علی عادل، علی واصل، علی ساحل، علی داخل، علی عاجل، علی حاصل، علی کافی، علی شافی، علی والی، علی حامی، علی مستی، علی ہستی، علی وہبی، علی قلبی، علی روحی، علی جسمی، علی لحمی، علی دمی، علی رازق، علی خالق، علی واسق، علی حاذق، علی طارق، علی شارق، علی فارق، علی ناطق، علی وامق، علی لائق، علی فائق، علی شائق، علی واحد، علی شاہد، علی حامد، علی زاہد، علی قائد، علی رائد، علی باعد، علی عابد، علی موجود، علی ماجد، علی واجد، علی ساجد، علی حاکم، علی عالم، علی عاصم، علی ناظم، علی قاسم، علی راکم، علی حاتم، علی خاتم، علی قائم، علی قائم، علی دائم، علی سائم، علی نائم، علی داور، علی حیدر، علی مظہر، علی اظہر، علی منبر، علی سرور، علی جوہر، علی محور، علی کوثر، علی عنصر، علی یاور، علی اطہر، علی سدرہ، علی توبہ، علی طٰہٰ، علی شجرہ، علی آقا، علی جھرنا، علی چشمہ، علی دریا، علی دیکھا، علی سوچا، علی سمجھا، علی جانا، علی کلے، علی غالب، علی ابن ابی طالب.